دو ٹولے اس لیے برائیاں ایک نمبر برائیاں ایک شیعہ دا ٹولا وہ تو سارے تو اگے انہوں دے نال دی برائی کو نہیں کرتا ہاں جی جو جہان دا گند ہوتی انہوں نے چھوڑو دوسرا بریلوی ٹولا صدقے صدقے انہاں دربار چھڑتے ہیں داتا دربار ویکھو تے توائی خدا دی اللہ دے ولی انہاں تو انج تنگ ہوئے کھڑے نے وہ آندے لو تسی دربار سنبھالو اسی گئے ہاں کوئی تھان دسو جتھے گند نہ پائی شہباز کلندر تے دعائی خدا دی اوتھے شیعہ تے بریلوی دوویں ہون گے اکٹھے تے جو زمانے دا کنجر زانی شرابی حرام دا بندہ اوتھے تے پے ناچ گانے جو چلن گے سخی سرور جا کے ویکھو کیوں شیعہ سمجھدا ہے حسین جڑا سجدہ کربلا وچ کیتا ہے نا وہ ساڈی طرفوں کیتا ہے سبق چھڈایا تے اے برادری اے سمجھی کھڑی جنت ساڈی پکی اساں بخشے بخشائے کیوں غوث بھی ساڈا فرید بھی ساڈا حجویری ساڈا اجمیری ساڈا حالے تھانوں کہو ان بخشے ہن جس قوم نو بابا دنیا وچ اپنے بخشیچن دا پک ہو جاوے بندے دے پتراں دا کام کدوں کرے دس ایمان نال دسو جنوں مینوں پتہ لگ میں آپ نو سمجھا میں بخشیا پیا ہن صحابہ والے ذہن تے تھوڑے رہے پھر انہاں دے شاعراں نے کمی نہیں چھڈی جیڑا موت دے کھوہ تو نسدا ہے وہ شاعر بندا ایک شاعر انہاں دا بریلویاں دا ناصر شاہ چشتی تاندلیاں انہاں بڑا کلام دنیا پڑھدی وہ آندا ہے قسمت ساڈی لکی ہو گئی قسمت ساڈی لکی ہو گئی مدنی ہو گئی مکی ہو گئی وجیوے شالا حسین دا نانا جنت ساڈی پکی ہو گئی ہن سارے نعرہ تکبیر نعرہ رسالت جنت ساڈی پکی واہ واہ بولی دنیا بیچاری شیر سن کے جنت پکی کر باندھی کئی انہاں دے ایڈے بولے وہ بابے فرید دے دربار دے دروازہ مبارک کے اوتھے قطار لگے گی اکھ بہشتی لنگن گئے لنگ کے واپس میرے سارے رشتہ دار نے میرے رشتہ دار تو لنگ کے آئے تے پے آکھن آکھے صحیح جڑے 10-20 سالاں دے گناہ ہے سن او تے گئے اج معاف دھوتے گئے ایک وار لنگن اگوں مڑ نوے اگوں نویں وہ پھر کریں گے ایک بار پھر لیں گے اس ایڈی ظالم قوم بنی کھڑی ہے جو رب دے ولی انہاں تو تنگ نے آندے نے خدا دا نا ہی مگروں لو نہ سانو خراب کر نہ ساڈو بدنام کر ظالم ولی پیا قسم خدا دی کر دیا او میں کہ ظالمان جے کسے دروازے وچ لنگن نال بندے واسطے بہشت بندی نا 30 سپارے رب نہ اتاردا نہ 82 جنگاں ہوندیاں نہ کربلا لگدی نہ بخاری مسلم بندی رب سونا ایک دروازہ چ بنانا مدینے کملی والے نو فرماندا پہلو تسی لنگ جاؤ مگروں یہ سارے لنگتے جان گے تے جنتی بنتے جان گے تے جھلیا جے کملی والے کوئی دروازہ نہیں نہ بنایا سونے نے قرآن شریعت دیتی ہے تے پھر سمجھ لے کسے مبارک دروازے وچوں گزرن نال برکت تے مل سکتی ہے جنت نہیں ملے گی جنت ملے گی محمد عربی دی شریعت دے نال ملے گی کو سمجھ آ رہی نے کوئی نہ واہ بھائی واہ صدقے جاواں بھائی تیرے تے میں آنا حضرت صاحب 5 میل دی قطار لگی کھڑی ہوندی ہے سپاہی مارتے نے سوٹا فرید مار فرید میرا دا قطار نہیں ٹکڑی ایمان نال دسو کدی کسی مسجد دے بوہے تے قطار ویکھی جے
مسجد دے دروازے تے کبھی قطار ویکھی جے وہ آکھے پہلو میں نماز پڑھتا تو آکھے نہ پہلو میں پڑھتا کبھی ویکھی جے تو بابے فرید دے دروازے تے کیوں لگی وہ بہشتی دروازہ ہے طرف کا دروازہ دوزہ کھڑا ہے اتھے کیوں ثابت کرو یہاں بریلویاں نے بریلوی کوئی مذہب نہیں امام احمد رضا بھی سنی تھے اور ہم بھی سنی ہیں ہمارا مذہب بریلوی نہیں ہمارا مذہب سنی ہے ہمارا عقیدہ سنی ہے امام احمد رضا بھی سنی تھے پیر باہو بھی سنی تھے بابا فرید بھی سنی تھے مولا حسین بھی سنی تھے 1.25 لاکھ نبی بھی سنی تھے تو آپ بریلوی آکھے گا تو 80 سال دی تاریخ اپنی بنانا ہے پیا پیچھا تیرا نہ ہی نہیں ہونا 100 سال پیچھا دی کتاب کھولیں گا تو بریلوی نہیں لکھا ہونا 200 سال پیچھا دی کھولیں گا بریلوی نہیں لکھا ہونا لیکن سنی تے حدیثاں وچ آیا توجہ نہیں فرمائی نے اساں اہل سنت و جماعت کہ نہ ہے ساڈا اون نسبت چشتی قادری سہروردی یہ نسبت ارادت مذہب تو نہیں میں چشتی میرا مذہب تو چشتی نہیں مذہب تو میرا سنی توجہ نہیں فرمائی دے آپ تو سبحان اللہ بار صورت میں پیار کرنا کیا رب وحدہ لا شریک مولا سونے دے مسجد دے کدی قطار نہ لگے اتے 5 اچھا پھر قطار لگی کھڑی نمازاں آئیاں ایک نہیں پڑھنی اور سب تو پہلو جنتی دروازہ جڑا وہ بہشتی دروازہ مشہور ہے بابا جی قبلہ والا انہوں سب تو پہلو جدو ٹپدے نے نا وہ ٹپدے نے جڑے سوراں دے سور ہوندے نے دعائی خدا دی حکومت والے وزیر خنزیر مشیر نرے بے زمین جنہ حرام دا ٹولا ہے سب تو میں کہا قبلہ جے آ لنگن نال ہو گئے نا جنتی تے مول ابو جہل بھی باہر نہیں لان لگا وہ بھی پکا جنتی جے ایک ہو گئے جنتی وہ سجنا خدا دا نا جو کیوں شریعت بدنام کیتی جے وہ کیوں ولیاں نو بدنام کیتا جے سنی انہوں نہیں آندے جیڑا 11ویں دی دیگ پی جاوے میلاد تے چاول کھا جائے یہ تو دیوبندی بھابی بھی کھا جائے گا بھابی نو بعد پوری دیگ خالی کر دے گا ہاں وہ تو اڈے سال نال چوکھا کھا جائے یہ کوئی سنی نہیں سنی انہوں آکھدے نے جے کول اللہ دے ولیاں والا عقیدہ تے ادب ہوئے سنی دی پہچان ہے عقیدہ بھی اپنے ولیاں والا ہو سی ادب بھی رب دے ولیاں والا ہوئے گا انہوں سنی آکھاں گے پر سجنا توجہ فرما قسم خدا دی کر کے آنا مصطفیٰ دی شریعت فرض احکام دین قرآن نو اج مذاق سمجھی کھڑیا مذاق سمجھ کے اپنے پیو دادیاں دی شریعت بنا کے اون دے پیچھے پچلنیا تے شریعت رسول دی اساں سمجھی ہوے فرض پہلو پورے کریے بابے فرید دا دروازہ برکت واسطے ٹپیے جدوں جنتی ہون دی گل آوے مصطفیٰ دی تابعداری کریے جو اللہ دے ولیاں بابے فرید کم کیتے نے انہاں دے کرن دی کوشش کریے انہاں دے پیچھے چلن دی کوشش کریے پر سجنا ادھر ویکھ رب وحدہ لا شریک مولا جے جنت دیندا ائی اپنے حبیب دی تابعداری دے نال دیندا ائی آمنوا وعملوا الصالحات قرآن جتھے کھولے گا رب شرط لائی ہوئی ہے ایمان اور عمل صالح ہوگا تو جنت ملے گی سمجھ آئی کوئی نہ میں گیا اگلے دن تو لطیفے کی گل سنا چشتیاں شریف خطاب تے میں یا بہشتی دروازے والی گل چکی تو ایک وچ کھانگڑ بیٹھا وہ کھانگڑ اٹھیا وہ جنوں آندے نے بھئی میاں فلاں نے چٹی داڑھی کیتی دھوپ تے بیٹھ
وہ اٹھیا تو میرے کو تسی اگاں جاندے نے بہت اگے ٹر جاندے جی تسی کیوں آکھیا ہے بھئی بہشتی لنگن نال بندہ بہشتی نہیں ہوندا شریعت نال ہوندا ایک اعتراض کیڑی گل پیدا ہوندا میں کہا بابا میں ہن وی ہوئی آنا تے بار بار آکھاں گا بہشت جڑی لبنی ہے او شریعت نال لبنی ایتھوں برکت لب سکتی جس کے خلاف کوئی نظریہ رکھتا ہے تو بے ایمان ہے جڑا شریعت تو بغیر جنت جانا سمجھو مسلمان نہیں مینو آندا ہے تو کیویں کہہ سکدا ہے جنت نہیں ملتی میں آخیا بھی ہوں باہر کی گل کرا تو یہ سمجھ نہیں آنی اندر گھر کی کرا تو چھتی آئی میں بابا جی تو اگے چل تو میں آیا آدھا کدھر آیا میں تیرے گھر کی لینا میں تیرے بچے کھولنے کٹے کھولنے کوئی شے نہیں چڈنی تو بہشتی لنگ جانا سارا تیرا مال ڈنگر میں کھولنا کھول کے لے جانا تو میں بہشتی دے وچوں بابے دی دروازے دے وچوں میں لنگ جانا رولا مکا آپ ہی تو آخری ہونا بہشتی بن جانا میں بہشتی بن جانا ہوں جدو آئی نا گھر دی گل مینو آندا نہ تو پھر کیویں لگے گا میں کہوا کھانگڑا یہ ہونے تو آندا سہ پیا بھی جو مرضی کرے وچوں لنگ جاوے تے بہشتی تے جے میں تیری کھوتی کھول لواں تے پھر گزراں وچوں تے تیری کھوتی پھس جانی او مینوں نہیں لنگن دے گی یہ لوکاں دا سارا مال لٹی جاؤ کھادی جاؤ جو زنا شراب جھوٹ چغل خوری ہر برائی تے بدماشی کر کے تے تو لنگ جاویں تے تیرے واسطے جنت ہے جے میں تیرا مال چا کھولیا تے میں وچوں لنگ جاواں تے میرے تے جنت حرام ہوئی کھڑی ہے کیوں اے ہے جے کوڑ توجہ ہے نا اے ہے جے سوال کسی نے کیا کہ دیوبندی بھابی اچھے ہیں میں بد عملی دی گل کیتی ہے بد عملی دے اندر دو ٹولے اتے نے تے بریلویاں تو بعد تے شیعہ تو بعد تے بد عقیدگی جڑی ہے نا بد عقیدگی اس وچ پھر اے ٹولا ٹھیک ہے درباراں والے پاسے درباراں تے او گند کی پاؤن درباراں تے جاندے ہی کوئی ادھر جانے نہیں ٹھیک ہے وہ ناچ گانے تے انہاں چیزاں تو سہ پرہیز رکھتے ہیں لیکن انہاں دا جڑا وڈا ترا امتیاز ہے نا وہ یہ وے کہ وہ تھڈو عقیدے والوں مکے پے شیعہ تے خیر وہ تے اوکا ہی ترقی یافتہ قوم نا شیعہ انہاں دے نزدیک تے نہ کلمہ انہاں دا وکھرا تے نماز دی وکھری تے ہر شے وکھری حدیث دی وکھری تو دوسرا نمبر آ گیا بد عقیدگی وچ پھر انہاں وقتاں آ گیا یہ پھر دعائی خدا دی انہاں دا عقیدہ چا پھرول تے نبیاں تے ولیاں دی دشمنی اکٹھی کرو تے بھابی دیوبندی بن جائے یہ کوئی مذہب نہیں صرف نبیاں تے ولیاں دے نال بغض تے نفرت تے عداوت اکٹھی کرو تے یہ بن جائے بد عملی وچ ضرور انہاں دا دوسرا نمبر ہے شیعہ تے بریلویاں دا پہلا نمبر یہ بادشاہ ترقی یافتہ دو گلاں کوئی ولیاں والی میں تمہیں آخیا ولیاں دا دربار جو نہیں چڈی کوئی ہے جو ولیاں دا دربار جتنے یہاں بخت والے فیض نہ پایا ہو دسو داتا دربار سے جا ویکھو تو بے ایمان ایڈے بڑے کھڑے نے قسم خدا دی کر جانا اتنے جوڑا بیٹھا ہونا اتنے جوڑا بیٹھا ہونا اتنے رنڈیاں پہ ملتی ہیں دربار لکھ دی لعنت یہ سننی آ بزرگاں کتاباں چ لکھیا جدو اللہ دے ولیاں دے درباراں دے اوتے برائیاں ہون ولی دربار چھوڑ کے ٹر جان ہاں ولی دربار کیونکہ اللہ دا ولی ہوندا جنوں مصطفی دی شریعت دی غیرت تو تاں رب فرماندا ہے من علی ولی فقط اذنتہ بالحرب جو میرے ولی کو ستائے میں اس کے ساتھ اعلان جنگ کرتا ہوں کی مطلب ولی رب دے خلاف نہیں ویکھ سکدا رب سونا اپنے ولی دے خلاف نہیں ویکھ سکدا اے اون دی غیرت کردا ہے او اے دی غیرت کردا ہے
سمجھ آ گئی نے کوئی نہ مرد پہ کرنا سجنا گھر دے اپنے گھر کی گل آئی تو فورن بول پیا کہ ہوں نہیں بخشیا جانے